فرمائے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سونے سینے تے قرآن آیا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرمان دینے لوگو لقد من اللہ علی المومنین میں احسان کیتا ہے مومناتے میں بہت بڑا احسان کر دیتا ہے مسلمانہ دیوتے اذ بعث فیہم رسولا من انفسہم میرے سوڑیو اللہ پاک نے اور بھی میرے توڑے ہوتے بڑے بڑے احسان کیتے نے اے سارے ہی تے احسان نے اللہ پاک نے سانو کھان واسطے ہاتھ دیتے نے یہ بھی تے رب دا احسان ہے دیکھن واسطے اکھاں دیتیاں نے یہ بھی تے رب دا احسان ہے چلن واسطے پیر دیتے نے یہ بھی تے رب دا احسان ہے میرے سونےو دھڑکن واسطے دل دیتا ہے یہ بھی تے اللہ پاک دا احسان ہے ماپیاں دا پیار دیتا ہے یہ بھی تے میرے رب دا احسان ہے کدھرے اللہ پاک نے پتراں دیاں نعمتاں دے نال نوازے ہے بھی اللہ پاک دا احسان ہے کتے اللہ پاک نے بیٹیاں دا پیار عطا کیتا ہے یہ بھی تے اللہ پاک دا احسان ہے کتے اللہ پاک نے گندم اگائی ہے کھان واسطے یہ بھی تے میرا تیرے واسطے احسان ہے کتے اللہ پاک نے چاول دے اناج تو نوازیا یہ بھی رب دا احسان ہے کتے اللہ پاک نے سورج نو طلوع کیتا ہے تے روشنی سورج دی عطا کیتی ہے اللہ نے احسان جتایا نہیں اللہ پاک نے یہ سارے احسان کیتے نے ہاتھ دیتے نے تے اللہ نے احسان ہاتھ دے کے جتایا نہیں جدو اللہ نے میرے محبوب پیغمبر دا تذکرہ کیتا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ فرمان دینے لوگو میں اپنے نبی نو تواڈیاں جاناں وچ جاناں دے وچوں بھیج کے نسل انسانی دے وچوں بھیج کے تواڈے تے بڑا وڈا احسان کر دیتا ہے سبحان اللہ تے احسان کنا پیارا اللہ پاک نے کیتا ہے اللہ فرماندے نے میں جڑے نبی نو بھیجیا یتلو علیہم آیاتہ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جڑے آئے نے میرے نبی یتلو علیہم آیاتہ میرے نبی تواڈے تے میرے قرآن دیاں تلاوتاں یعنی میرے قرآن دیاں آیات دیاں تلاوتاں کر کر کے سناندے نے میرے نبی پہلا حق اللہ دے پاک پیغمبر دا رب نے ذکر کیتا ہے میرا نبی تانوں قرآن دیاں آیتاں دی تلاوت سناندا ہے اور میرے پیغمبر فرماندے نے قرآن دی تعلیم دین واسطے رب نے میرے مبعوث کیتا ہے اور میرے محبوب علیہ السلام دے پیارے صحابی اور اللہ دے نبی دے جانثار میرے نبی دے کول بہن والے قرآن دی تعلیم سکھ دے نے سارے انہوں پہلا ابو بکر نے سکھی ہے میرے پیغمبر نے پھر قرآن دی تعلیم ایسی سکھائی صحابہ نو صحابیات نو کدھرے اثار قیامت دا ذکر اللہ نے قرآن دے اندر کر دیتا ہے کدھرے اللہ نے جہنم دے عذاب دا ذکر کر دیا ہے کدھرے اللہ پاک نے قرآن پاک اندر جناب آدم تو لے کے تے جناب عیسیٰ تک مختصر نبیاں دا بھی ذکر کیتا ہے میرے سونےو ایک دن میرے پیغمبر دی زوجہ محترمہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں گھر وچوں نکلیاں کسے کام دی غرض دے نال
نکلیاں تے میں مسجد نبی دی دیوار دے کول پہنچیاں. اما فرماندیاں نے جدوں میں مسجد نبوی دی دیوار دے قریب پہنچیاں تے میں کی سننی پئیاں رب دے قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں مسجد نبوی تو باہر آندیاں پئیاں نے. میرے نبی دا ایک صحابی ہے قرآن پڑھ رہا تے او دیاں تلاوتاں دی آواز باہر مسجد تو آ رہی ہے. اما فرماندیاں نے مینوں نا کام بھول گیا تے میں مسجد نبی دی دیوار دے نال لگ گئیاں پڑھن والے دا قرآن سنن لگ پئیاں. اما فرماندیاں نے قرآن پڑھن والے دی قرآن دی تلاوت دی تاثیر اتنی ہے. اما فرماندیاں نے مینوں پتہ ہی نہیں لگا کہ میریاں اکھاں خود قرآن دی تلاوت سن کے ڈول پئیاں نے. اسی سارا قرآن پڑھ جائیے لیکن مینوں تانوں رونا نہ آئے. تے ادھروں کی ہویا ہے میرے پیغمبر آئے نے آ کے پوچھ دے نے ماں یوب کی عائشہ رون دی وجہ کی ہے. آقا جی پیارے ہو ویکھو ایک تواڈا شاگرد رب دا قرآن پڑھ رہا ہے تے سن کے تے رونا یا پئی آندا ہے پیا. میرے پیغمبر بھی رون لگ پے. توجہ ادھروں اللہ دے پاک پیغمبر مسجد نبوی دے اندر پہنچے نے. میرے نبی دا ایک صحابی ابی بن کعب مسجد نبی دے سیم دے اندر کھڑا ہے. سبحان اللہ. اللہ دے قرآن دیاں تلاوتاں کری جا رہا ہے بس کری جا رہا ہے. تے اللہ دے پاک پیغمبر ابی بن کعب دے پیچھے کھڑے ہو گئے تے آپ فرماندے نے چہرہ آسماناں وال کر لیا تے نبی پاک نے فرمایا اللہ میں تیرا کنا کو شکریہ ادا کراں جس رب نے میری امت دے اندر ابی بن کعب جیسے قرآن دے کاریاں نو پیدا کر چھڑیا ہے. ابی نے قرآن پڑھنا بند کر دیتا ہے. ادھروں جبریل آیا تے کہندا سونے محبوبا ابی نو اگے ابی تانوں قرآن سناندا سی تے تسی ابی دا قرآن سن رہے سو. ہن مینوں رب نے کہیا میرے سونے نبی نو کہہ تو ہن ذرا قرآن پڑھ کے ابی نو سنا. اگے ابی پڑھدا سی میرے سونے محبوبا ہن تسی اپنے شاگرد ابی نو قرآن سناؤ. میرے نبی نے ایک گل ابی نال کیتی ہے. اللہ دے نبی جی کیا اللہ نے عرشاں تے واقعی میرا نام لے کے آکھیا کہ سونے میرے نبی ابی سونے نبی جی میرے ابی نو قرآن سناؤ. فرمایا ہاں سونے ابی اللہ پاک نے مینوں نام لے کے آکھیا کہ میرے شاگرد نو ہن قرآن سناؤ. ابی کہندا سونے محبوبا پھر رب دے پیغمبر دا پسندیدہ کاری میں ابیاں جدا ذکر اللہ پاک نے عرشاں تے کیتا ہے جدا قرآن اللہ پاک نے عرشاں تے سنیا ہے. میں ابی قسمت والا جدا نام لے کے اللہ نے عرشاں تے پکاریا ہے. لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی تھی. یہ پہلی ڈیوٹی ہے میرے نبی دی اور میرے پیغمبر فرماندے نے